اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 13واں سپارہ اور 11واں رکوع شروع کرنے آں۔ وَلَقَدِ اسْتُهْزِئَ، بے شک مذاق اڑایا، تمسخر یعنی مذاق اڑایا گیا، بِرُسُلٍ مِّن قَبْلِكَ، تہاڈے توں پہلے رسولاں دا۔ فَأَمْلَيْتُ، اللہ فرماندا میں ڈھل دتی، لِلَّذِينَ كَفَرُوا، جنہاں نے کفر کیتا، یعنی کافراں نوں میں ڈھل دتی رکھی، یعنی کجھ عرصہ مہلت دتی رکھی۔ ثُمَّ، پھر، أَخَذْتُهُمْ، میں انہاں نوں پکڑ لیا۔ فَكَيْفَ، تے پھر دیکھو کیسا بھیانک، كَانَ عِقَابِ، میرا عذاب سی۔ یعنی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں تسلی دیندے کہ تہاڈے توں جیہڑے پہلے جتنے وی رسول بھیجے گئے، نبی بھیجے گئے، انہاں دا کافراں دا ایہی طریقہ رہیا کہ انہاں بجائے ایمان لیاون دے، انہاں دی گل سنن دے، انہاں دی دعوت وچ غور و فکر کرنے دے، انہاں نے انہاں دا مذاق اڑانا شروع کیتا۔ ایہہ صرف تہاڈے نال نہیں لگے، بلکہ پہلے رسولاں نال وی انہاں نے سب ایہی کجھ کیتا ہے۔ اوہ جیہڑے کافر ہے، انہاں نوں اللہ تعالیٰ نے کجھ عرصے تک مہلت دتی رکھی، ڈھل دتی رکھی کہ جنہاں نے تے صحیح سدھے راستے تے آونا ہے، اوہ آ جاندے، جنہاں نے زیادہ جیہڑا اوہ ودھنا، اوہ سرکشی بھٹکنا، انہاں دی خباثت جیہڑی ہے اوہ باہر نکل آوے تاکہ ظاہر ہو جائے سارا کجھ۔ پھر اللہ فرماندے، جیہڑا ڈھل دتی رکھی ہے، جس وقت پھر میرا عذاب آیا، پھر دیکھیا جے کیسا بھیانک، کتنا سخت عذاب سی میرا۔ تے ایہہ جیہڑے کافر مکے دے جیہڑے تہاڈے نال انج پئے کردے نیں، تے انہاں نال وی ایہی کجھ ہووے گا۔ اگر ایہہ باز نہ آئے، تے انہاں تے وی اسے طرح دا عذاب آوے۔ أَفَمَنْ هُوَ، اللہ فرماندے، کیا جیہڑا اوہ قائم، نگرانی فرماندا پیا، عَلَىٰ كُلِّ نَفْسٍ، ہر اک نفس دی، بِمَا كَسَبَتْ، اوہنے جو کجھ وی کیتے، نیک عمل یا بد عمل، جو کجھ نے کمایا ہے، یعنی نیکی کمائی ہے یا بدی کمائی ہے، کیا اوہ خدا جو نگرانی کردا پیا ہر جان دی، ہر نفس دی، ہر بندے دی، کہ اوہنے کے کیتا ہے، یعنی نیک عمل کیتے نیں یا بد، کے کمایا ہے؟ أَيَجْعَلُ، تے انہاں دے بتاں جیسا ہے؟ یعنی اللہ تعالیٰ سوال کردے نیں کہ اوہ جیہڑا رب ہے، تے ایہدے وچ کوئی نہیں ذکر، لیکن ایہدا مطلب ایہہ ہے کہ کیا انہاں بتاں جیسا ہے؟ وَجَعَلُوا، جیہڑے بنائے، لِلَّهِ شُرَكَاءَ، انہاں نے اللہ دے شریک، یعنی جیہڑے مشرکین نے بتاں نوں اللہ دا شریک ٹھہرایا، کیا اوہ اس رب جیسا ہو سکدا ہے جیہڑا رب سارے جیہڑے بندے نوں انہاں دی نگرانی کردا، ہر نفس دی؟ اللہ تعالیٰ ہر اک مخلوق دی جیہڑا اللہ نگرانی کردا پیا، اور ہر نفس دا اللہ تعالیٰ دی ذات جیہڑا ہر بندے دا کہ اوہ جاندا ہے کہ انہاں نے کے کمایا، نیکی کیتی ہے یا بدی کیتی ہے۔ انہاں بتاں جیسے ہو سکدے؟ قل، تسی فرما دیو، سموہم، اللہ فرماندے، ذرا ناں تے لو انہاں دا۔ ام تنبئونہ، یعنی تسی اللہ تعالیٰ نوں اس گل نال آگاہ کردے ہو، لا یعلم، جیہڑا نہیں جاندا، فی الارض، زمین وچ، ام بظاہر من القول، ایسی گل جیہڑی کہ پوری زمین وچ اوہ نہیں جاندا، یعنی جیہڑا رب ہر چیز نوں جاننے والا ہے۔ تے تسی انہاں بتاں نوں اللہ دا شریک بنا کے اللہ نوں اس گل دا دسدے ہو بھئی ایہہ اللہ دے شریک ہن، اس گل دا اللہ نوں دسدے ہو کہ ایہہ اللہ تعالیٰ دی ذات انہاں نوں نہیں جاندی، انہاں بتاں نوں جنہاں تساں شریک ٹھہرایا، بلکہ اللہ تاں ہر اک چیز نوں جاندی۔ تے انہاں تے بتاں دا کوئی وجود ہی کوئی نہیں، سوائے ناواں توں ایہہ ککھ وی نہیں۔ اللہ فرماندے، بل زین، بلکہ آراستہ کر دتی گئی ہے، للذین کفروا، جنہاں لوکاں نے کفر کیتا ہے، مکرہم، انہاں دے مکر فریب، وصدوا عن السبیل، اور انہاں نوں راہ راست توں روک دتا گیا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ اللہ تعالیٰ نے انہاں کافراں واسطے انہاں دے مکر و فریب، جھوٹ، اسلام دے خلاف سازشاں، سارا کجھ جو کجھ وی کردے نا، ایہہ ساریاں چیزاں انہاں واسطے خوبصورت بنا دتیاں گئیاں۔ اللہ فرماندے، انہاں نوں اللہ تعالیٰ نے روک دتا سدھے راستے توں، یعنی ایہہ سدھا راستہ اختیار کرن، کیونکہ انہاں دے دل وچ اس چیز دی طلب نہیں۔ یعنی اللہ فرماندے، من، جنوں، یضلل اللہ، اللہ گمراہ کر دے، فما، تے نہیں، لہ، اوہدے واسطے، من ہاد، کوئی ہدایت دینے والا۔ یعنی اوہدے واسطے پھر کوئی اوہنوں ہدایت نہیں دے سکدا جنوں اللہ نے گمراہ کر دتا ہے۔ لہم عذاب فی الحیاۃ الدنیا، اللہ فرمائے، انہاں بدبختاں واسطے دنیاوی زندگی وچ وی عذاب ہے، ولعذاب الآخرۃ، اور آخرت دا عذاب تے اشق، بہت سخت ہے۔ یعنی دنیا وچ وی انہاں واسطے عذاب آندا رہے گا، جیہڑا آخرت دا عذاب ہے اوہ تاں بہت ہی سخت، شدید قسم دا عذاب ہے۔ لہم، اور نہیں ہووے گا انہاں واسطے، من اللہ، اللہ تعالیٰ دی گرفت توں، من واق، کوئی بچانے والا۔ یعنی اللہ تعالیٰ دی گرفت توں، اللہ دے عذاب توں بچانے والا انہاں نوں اللہ دے مقابلے چ کوئی وی نہیں ہونا۔ پھر اللہ انہاں نیک لوکاں دا دسدے پئے کہ مثل الجنۃ التی، اس جنت دی کیفیت، اس باغ دی کیفیت کی ہونی ہے؟ التی وعد، جس دا وعدہ کیتا گیا المتقین، پرہیزگاراں نال۔ یعنی اس جنت دے بارے چ اللہ دسدے پئے کہ اوہدی کیفیت کس طرح دی ہونی ہے، اوہ کس طرح دی جنت ہونی ہے جس دا وعدہ اللہ نے متقین نال کیتا ہے۔ تجری، رواں ہونی ہے، من تحتہا الانہار، اس دے تھلے نہراں، ندیاں، اکلہا دائم، اور اس دا پھل ہمیشہ رہے گا، وظلہا، اور اس دا سایہ وی نہیں ڈھلن لگا۔ یعنی جنت جیہڑی ہے اوہدی ہر چیز ہمیشہ رہے گی، کوئی وی چیز جیہڑی ہے اوہ ختم نہیں ہون لئی۔ تلک، ایہہ ہے، عقبی الذین اتقوا، ایہہ انہاں دا انجام ہے جیہڑے اپنے رب توں ڈردے رہے، جیہڑے ساری زندگی اپنے رب توں ڈردے رہے، تقویٰ اختیار کیتی رکھیا، پرہیزگار رہے، انہاں نوں ایہہ اللہ تعالیٰ دی ذات انجام دین گے۔ وعقبی الکافرین النار، اور کافراں دا انجام اگ ہے۔ والذین، اور جنہاں نوں، آتیناہم الکتاب، اسیں کتاب دتی، یفرحون، اوہ خوش ہوندے نیں پئے، بما انزل الیک، اس کتاب تے جیہڑی تہاڈی طرف نازل کیتی گئی ہے۔ من الاحزاب، انہاں لوکاں وچوں ایسے وی ہن جیہڑے بعض، من ینکر بعضہ، بعض ایسے وی ہن کہ جیہڑے قرآن دا انکار کردے نیں۔ اسیں جیہڑی کتاب اتے جیہڑی تہاڈی طرف نازل کیتی گئی ہے تے اوہ خوش ہو رہے نیں جنہاں نوں کتاب دتی ہے، لیکن انہاں چوں وی بعض ایسے لوک وی ہن، لیکن بعض دا انکار کردے نیں، بعض احکام دا۔ مرضی دے حکم نیں اوہ تے من لیندے نیں، لیکن جیہڑے انہاں دیاں جیہڑیاں مصلحتاں نال ٹکراندے نیں یا جنہاں چ جسمانی طور تے انہاں نوں تکلیف اٹھانی پیندی ہے یا مالی نقصان ہوندا ہے، تے اوہ انہاں دا انکار کردے نیں۔ اللہ فرماندے نیں، قل انما امرت، یعنی اللہ تعالیٰ نبی پاک نوں فرماندے نیں کہ تسی انہاں نوں آکھ دیو کہ تسی جو مرضی کر لو، مینوں تے ایہہ حکم دتا گیا ہے کہ ان اعبد اللہ، کہ میں اللہ تعالیٰ دی عبادت کراں، ولا اشرک، اور اس نال کسے نوں شریک نہ ٹھہراواں، بہ، اوہدے نال۔ یعنی مینوں اللہ تعالیٰ دی طرفوں ایہی حکم دتا گیا، تسی جتنی مرضی میری مخالفت کر لو، مینوں تہاڈی مخالفت دی کوئی پرواہ نہیں، جو کرنا جے کر لو، لیکن مینوں اللہ تعالیٰ دا ایہی حکم ہے کہ میں صرف اسے دی عبادت کراں اور اوہدے نال کسے نوں وی شریک نہ ٹھہراں۔ الیہ ادعو و الیہ مآب، اور اسے دی میں دعوت دینا، اسے دی طرف تہانوں وی میں دعوت دینا، بلانا، اوہدی ہی طرف ساریاں نوں لوٹ کے جانا۔ اللہ فرماندے نیں، وکذالک، اور اسے طرح، انزلناہ، اسیں اتاریا، حکما عربیا، یعنی فیصلہ عربی زبان وچ، یعنی ایہہ قرآن پاک نوں اسیں عربی زبان وچ جیہڑا حکم اللہ تعالیٰ نے جو وی فیصلہ کیتا ہے، اوہ تہانوں دسیا گیا ہے، ایہنوں عربی زبان وچ اتاریا تاکہ تسی صحیح طریقے نال سمجھ جاؤ، کیونکہ عربی زبان اوہ سمجھدے۔ ولئن اتبعت، اور اگر تسی پیروی کرو گے، اہواءہم، انہاں دی خواہشات دی، بعد ما جاءک، اس توں بعد کہ تہاڈے کول آ گیا، من العلم، علم، ما لک، تے نہیں ہون لگا تہاڈے واسطے، من اللہ، اللہ دے مقابلے چ، من ولی، کوئی مددگار، ولا واق، اور نہ ہی کوئی محافظ، نہ ہی کوئی بچانے والا۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، اسے طرح ایہہ جیہڑا قرآن پاک نوں نازل کیتا، ایہنوں عربی زبان وچ نازل کیتا، ایہدا حکم عربی زبان وچ دسیا تاکہ صحیح طرح ایہہ سمجھ جان۔ تے فیر اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں فرماندے نیں کہ اگر تسی اس قرآن پاک نوں چھوڑ کے تے انہاں لوکاں دیاں خواہشات دی پیروی کرو گے، حالانکہ تہاڈے کول علم آ گیا، تہانوں سب کجھ صاف اور واضح طور تے دس دتا گیا ہے۔ ایہہ نبی پاک دے ذریعے انہاں دی امت نوں خطاب ہے۔ تے ویسے سانوں سمجھانے واسطے دسیا جا رہیا کہ نبی پاک واسطے اللہ تعالیٰ فرماندے، جتنے وی نبی انہاں واسطے، کہ اگر تسی انہاں دے پچھے چلو گے تے فیر کوئی وی جیہڑا نا اللہ دے مقابلے تہانوں بچانے والا کوئی نہیں۔ تے اللہ دے نبی دے ذریعے انہاں دی امت نوں خطاب ہوندا ہے کہ تسی جیہڑا نا اگر کوئی وی ہووے، جتنا مرضی عہدے تے ہووے، جس ویلے اللہ دی اوہ نافرمانی کرے گا تے فیر اوہنوں اس دی سزا لبھے گی۔ اللہ تعالیٰ دے نبی دے ذریعے انہاں دی امت نوں خطاب ہے کہ اگر تسی انہاں دیاں خواہشات دے پچھے چلو گے، فیر تہاڈا وی کوئی مددگار نہیں ہونا۔ تے اللہ تعالیٰ دی ذات سانوں صحیح سمجھ دی توفیق عطا فرمائے، عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ لکیروں کی سروت پہ لاکھوں سلام شمع۔